جدا خیمے وچ رکھتے نگاہ نان محمد دے پئیے میرا ایمان دے حضرت حسین دے حسین دیکھ میٹھا نانا جے تو تسبیح پکڑے دا ہوے حسین کنو لالی تا لکھویں دا ہوے اے دیکھ علی اکبر کو ہوئی کھڑا اصغر وی لکھے یار دے لئی کھڑا اپنی جند بھی نظرانہ یار دا بنائی کھڑا میرا سونا دسا راضی آئیا کہنا مسلمانوں جدا حضرت علی اکبر دی شہادت دے بعد حضرت حسین نگاہ اٹھائیے مدینے کنو دھوڑ اڑ دی نظر آئیے جدا دھوڑ نیڑے تھائیے مسلمانوں دیکھنتا ہے کچھ وانے جڑا پسینہ پسینہ آخر میں نے آوانا لکھو نہیں آگے سونا بی بی سغرا دا کاسے دا مدینے کنو اندر وہ یارو انداز کرو دھیری والے میں دھیری پور ہومن شہر دا شہر کو ہی بنے وہ ابے نال کیا گزر دی ہو سے آگے سیاں بی بی سغرا دا کاسے دا فرمانے کاسے دا جلدی خط میں کدے دشمن متتے کو کہو دے من میرا دل تک کریں دے تے کو روٹے نال رجانا شربتا پلاوا لیکن دشمنے میرا پانی بھی بند کر دیتے جلدی خط دے روان کھڑگے قاصد آدھے کریم رنج نہ تھی صحیح جدہ مدینہ کنو ٹوریا ہمی میں کو بی بی سغرا چاہا قاصدہ خیال کری جدہ میرے اممہ بیکنے جانی پہلے خط کہیں تو نہ دکھانی میرے ویر علی اکبر کنو پڑھوانی بے پاسے نہ جانی بیا کہیں تو نہ دکھانی میرا سونا منت لو وعدے مطابق لکھو اکبر ترکھو مسلمانوں آپ دے ہاتھ کنو پکڑے دن جڑا اندر نے دن خط چا علی اکبر دی لاش تے رکھے دن جڑا خط پہنچے حضرت حسین فرمائے اٹھی وے پتر علی اکبر اٹھی وے پھر دا خط آ گئی پڑھ وے کیا دیئے تے کو کیا دسے دیئے کیا تے کو اکھے دیئے جڑا خط پہنچے لاش کمپڑی میں چاہیے فرمانے قاصدہ میرے پتر کو ول نہ دکھا وہ جلدی جلدی خط چاہ میں کنو پڑھوا مسلمانوں قربان تھی وائنہ دے امتحان تو جگر پھٹ دے وہ پڑھ دے ہوئے مسلمانوں جیرے ویلے خط کچھیں دن خط دے نال نکھنا گنڈھڑیاں بھی ہم خط چ لکھا کھڑے میرا ابا حسین میں پردیسی سغرا دے سلام نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت حسین. میرا ابا حسین میں پردیسی سغرا دے سلام ہونی میرا بابا میرے ویر علی اکبر کو اکھا ہے اوہی میں وعدے پھیری نال کری دن ای میں تسلے دیوی دل اکاوی تے کو کھن ویسا میں تا تانگھا بیٹھی تنگھے دیا میں تا انتظارہ بیٹھی کرے دیا میرا ویرا ہوا جدہ تر کھلے دیئے بھاجتے پھین موہے تے آوے دیئے شاید میرا ویرا یا کھڑا ہو سے میرا ویرا کٹا کرم کرے سو کٹا پھینی بھی سنبھال کرے سو مسلمانوں جدہ ایدال مکیس والا کسویر علی اکبر میری بوا زینب کو اکھی تو تان محمد کو کھڑے دی ہو سے انہیں کو چھولے وچ پا سینے نل لے دی ہو سے او میری بوا مطالی اصغر دے کھڑوڑے لکئی بیٹھیاں ابا اے جڑیاں کٹھڑیاں پی بھجے دیا پارت پی دے دیا میٹھا بابا متا میرے ویر کو پرناوے متا ان دی شادی کراوے
طرفوں میرے ویر کو پوانی میرا میٹھا بابا نکے نکے چھولے نی علی اصغر دے لکئی بیٹھیاں سیاں میرے ویر کو پوانی ہن تا میرا ویر علی اصغر وڈا تھی گیا سے ہن تا گال ہی کرے دا سے میدان چ ٹھوکریاں مرے دا سے میرا ابا دیکھتے ٹھر ٹھر ویندا ہو سے مسلمانوں جدا خط پڑھدا امام ہاں پورے خیمے وچ کوہرام خدا دی قسم جگر والے بیان کر سکتے ہیں جگر پھٹ دے وے جے دل ہووے تول پتہ ہی لگ دے مسلمانوں فرمائنے جڑے ویلے دال ختم تھئیے حسین کریم خط کو چیندن چوم کے اکھی تے رکھیندن ول سینے نال لیندن خدا دی قسم دھیری وجہ پیاریاں ہو جائے دھیری وجہ وفادار ہو جنی جے اگر دھیری آج تو آدھی زمینہ پترے کو دے سا دھیری کو کاکھ نہ دے سا لیکن یاد رکھی جدہ مردی پترہ دے یار بے قرارن ایک دفناوان دی انتظارن او آجن کھڑون اسا کو وڈے پیارن تو ترلے رہدا ہمیں اسا کو دیکھن نصیب نہیں تھیا حالی ملن دے فرمائنی جیرے ویلے حضرت حسین کریم سیح آپ فرمیندن کاسے دا وال میں مکئی بیٹھا محبت میں سبحان اللہ حسین بنا آپ فرمائنی کاسے دا جدہ مدینے ویسی تجھ سے میری دھی جو میرا ابا ملیو یا نہ ملیو او کو آکھی بی بی حضرت حسین تیڑا خط چیندے ہن چومتے اکھی تے رکھیں دے ہن ول سونے نل لیں دے ہن بی بی وڈی محبت تیڑے خط نال پہ کریں دے ہن کاسے دا چڑا مدینے جانی میری دھی کو ساریا میڈا مجبوریاں دسانی مسلمانوں چڑا قاصد پہنچے بی بی انتظار ہے آج خبرہ سنویر اکبر جا آج گالی سنسا ویر علی اصغر جا آج خبرہ سنسا میٹھے ابے حسین جا چڑا قاصد شکل دکھائیے بی بی حب نال دوڑتے یہ دس قاصدہ میرا ابا ملیا ہوئی علی اکبر تکرا ہوئی علی اصغر چاہتا ہوئی مسلمانوں قاصد روے آدھے بی بی صبر کر آدھے قاصدہ جیرے قاصد خط پجے دن اور نیر کتھا وہیں دن دیکھو واسطہ رسول اللہ دا منت لانی میں کنو حق گالی نہ لکھانی آدھے بی بی جے سچ پچھ دی اکبر کو ہید گئی اصغر مرید گئی اون محمد دفنید گئی باقی تیرا ابا حسین چند گھائیے دا مہمانے کوئی سٹن والا رب رحمانے خدا دی قسم جہینے پاکیں دا امتحان نہ تھیندا آج تیرے میرے گھر وچ کلمہ مہمان نہ تھیندا انہیں جو مہربانی فرمائیے جماعت جو لکھے یار دے لئیے فرمائنے آج گھر گھر وچ ہو گئی کلمہ پڑھ دی پئیے اللہ کریم اپا سارے لحاظ قبول مقبول فرما رہے قبلہ شاہ صاحب جلہ سنت دراز فرما رہے میں تو حاضری صرف نات خانے سے دور کنو تو ہاں کنے تشریف بھینے یہ خدمت چکرے سو اللہ تو رزق برکت